طلعته والشذو بدا من وفرته فسكرت هنا من نظرته نینا دیا فوجاں جب چڑیا تو ابرو کو اس مثال دسن جد موقع میاد تیر چھٹن لباں سرخا کھاں کے لال یمن چٹے در موتی دیا ہن لڑیاں یہ صورت شالا پیش نظر رہے وقت نزاد روز حشر قبر کے پل تھی جد ہوسی گزر سب کھوٹیاں تھی سن تد کھریاں لاؤ مخت مخطط برد یمن من بھاوری جھلک دکھاؤ سجن او مٹھیاں گالیاں لاؤ مٹھن جو ہمرا وادی سن کریاں انہاں سکھ دیاں تے قرلان دیاں تے لکھواری صدقے جان دیاں تے انہاں بردیاں مفت وکا دیاں تے شلوت بھی آمنو گھڑیاں سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا کتھے میرے علی کتھے تیری سنا گستاخیاں کتھے جا لڑیاں لکھیا پڑھیا سب بھلا رہی ایک نام سجن دا گا رہی رگ رگ تے لولو ساہاں نال دل لگیا بے پرواہ نال جتھے دم مرن دی نہیں مجال صلی علیہ ذوالجلال میرے علی تو کون بیچارہ نپٹ لاشا تے اوگن ہارا اور سر تے چاہتے تو اے بابا بھارا لامی پری تو شاہ تکبیر اللہ